اور غزل دے دو شعر، دوہڑے سنے تساں سارے دوستاں، اک نواں ٹچ دتی جاواں تہانوں۔ جناب میثم صاحب، توجہ۔ اک لگدے نوں آکھیا کہ میرے وس نہیں سجن میرا جو میں تقدیر مل لے لئیں۔ نا صاحب، توجہ جناب، میرے پیارے بھائی، بہت مہربانی، بہت مہربانی عدنان قیصر صاحب، بہت شکریہ۔ میرے وس نہیں سجن میرا جو میں تقدیر مل لے لئیں، میں دولت دے سہارے تے ایہہ سانگ سیر مل لے لئیں۔ محمد یار انصر صاحب توجہ، میرے وس نہیں سجن میرا، ممی بلوچ صاحب، ملک صاحب، جناب سیال صاحب، میرے وس نہیں سجن میرا جو میں تقدیر مل لے لئیں، میں دولت دے سہارے تے ایہہ سانگ سیر مل لے لئیں۔ اور تویزاں نال سگ تیرا جو ملدا ہے میرا سوہنا، ایہہ سب درویش مل لے لئیں، ایہہ سارے پیر مل لے لئیں۔ تویزاں نال سنگ تیرا۔ بہت مہربانی یار، زوردار تاڑی سارے رلا کے مارو جی۔ تویزاں نال سنگ تیرا، جناب سرفراز انجم صاحب توجہ، تویزاں نال سنگ تیرا جو ملدا ہے میرا سوہنا، ایہہ سب درویش مل لے لئیں، ایہہ سارے پیر مل لے لئیں۔ اور جیہڑی جا توں گزر تیرا ہووے اکھیاں وچھاواں میں، تیرے کوچے چ جو گزرن اوہو راہگیر مل لے لئیں، تیرے کوچے چ جو گزرن اوہو راہگیر مل لے لئیں۔ اور میں سنیا ہے توں غیراں وچ میری تعریف کیتی ہے۔ میں سنیا ہے توں غیراں وچ میری تعریف کیتی ہے، تیرے مٹھڑے او لہجے تے تیری تقریر مل لے لئیں، تیری الفت دے وچ نفرت بھرے سب تیر مل لے لئیں۔ اور کریں اعتبار میرے تے، ممی بلوچ صاحب، کریں اعتبار میرے تے، فدا ہاں بس میں تیرے تے، جھلک تیری مسیحا تے دوا اکسیر مل لے لئیں۔ اور عمر بندی، جناب حسنین تیمور صاحب، عدنان قیصر صاحب توجہ، عمر لگدی بناون تے، ایہہ نہیں بازار دی زینت۔ عمر لگدی بناون تے، ایہہ نہیں بازار دی زینت۔ جے توں سمجھے ایہہ شہرت تے بھرم توقیر مل لے لئیں۔ جے توں سمجھے ایہہ شہرت تے بھرم توقیر مل لے لئیں۔ اور تیرا ایہہ چن جیہا چہرہ نہ مرجھاوے میرے جیندے۔ تیرا ایہہ چن جیہا چہرہ نہ مرجھاوے میرے جیندے، لٹا کے دو جہاں تیری اکھیں دے نیر مل لے لئیں، لٹا کے دو جہاں تیری اکھیں دے نیر مل لے لئیں۔ اور خیالاں وچ توں گم رہندا ایں، پریشان چن نہ ہویا کر۔ خیالاں وچ توں گم رہندا ایں، پریشان چن نہ ہویا کر۔ تیرے خواباں چوں جو نکھڑی اوہ تعبیر مل لے لئیں۔ اور میری میثم ایہو حسرت، ایہو میری تمنا ہے۔ میری میثم ایہو حسرت، ایہو میری تمنا ہے۔ میں اپنی جان دے بدلے تیری تصویر مل لے لئیں۔ بہت مہربانی، زوردار تاڑی یار، انج نہیں دوستو۔ دوستو، صرف دو چار دوہڑے، اس توں بعد اجازت، ٹائم دی نزاکت نوں ویکھدے ہویاں۔ جی میں پڑھدا، عدنان قیصر صاحب، توجہ۔ کہ نہ چکھیا تاں ہس نت آہدے اس عشق دا ذائقہ مٹھا۔ انصر صاحب، نہ چکھیا تاں ہس نت آہدے اس عشق دا ذائقہ مٹھا۔ ہن دل لاون توں ڈر گیا، انج لگدیاں رگڑ کے پٹھا۔ اور سن اج تائیں امری راس نہ آیا، اوئے کمزور نصیب دا چٹھا۔ پک ہویا اے میثم اجڑن دا جدوں آپ اجڑ کے ڈٹھا۔ پک ہویا اے میثم۔ بہت مہربانی دوستو، بہت مہربانی بھائی، بہت شکریہ۔ جی میرے پیارے بھائی لطیف گورایا صاحب، انہاں دے حکم دی تعمیل۔ کہ نہ چکھیا تاں ہس نت آہدے اس عشق دا ذائقہ مٹھا۔ ہن دل لاون توں ڈر گیا، انج لگدیاں رگڑ کے پٹھا۔ اور باجی سن اج تائیں امری راس نہ آیا، کمزور نصیب دا چٹھا۔ پک ہویا اے میثم اجڑن دا جدوں آپ اجڑ کے ڈٹھا۔ اور توجہ ہے نا دوستو، کہ تسی سجن منین دا ناں نہیں لیندے، ساڈا نت خانقاہیں تے زور اے۔ تسی سجن، بہت مہربانی یار، زوردار تاڑی۔ تسی سجن منین دا ناں نہیں لیندے۔ ساڈا نت خانقاہیں تے زور اے، دے میثم واسطے عربی دے ہر روز دعائیں تے زور اے۔ اور ساڈا زور اے منتاں ترلیاں تے، یا صرف نیائیں تے زور اے؟ اوئے ساڈی اکھیں دے نور کھڑی گئے ہن، تہاڈا اجے صلاحیں تے زور اے۔ اور سر نہیں پیا چھٹدا سر گیاں توں، دکھ انج ہو گئے ہن نتھی۔ اوئے رہیا کوئی نہیں قابو ہنجواں تے، لڑھ پوندن گلی کتھی۔ تہاڈے میثم ترلے سہہ کیتن، سہہ ٹور لیاندن ستھی۔ ساڈی موت سراں دیوں آ گئی اے، تہاڈی اجے نہیں کاوڑ لتھی۔ ساڈی موت سراں دیوں آ گئی اے، تہاڈی اجے نہیں کاوڑ لتھی۔ جی بہت مہربانی۔ کہ میتھوں قسم چوا لے، پیار تیرا انمول خزینہ دسدا اے۔ میتھوں قسم چوا لے، پیار تیرا انمول خزینہ دسدا اے۔ تیرے پیار توں روشن ہر ویلے مینوں اپنا سینہ دسدا اے۔ اور جیویں سجن صراف نوں مندری وچ نایاب نگینہ دسدا اے، انجے میثم میریاں اکھیاں نوں تیرا شہر مدینہ دسدا اے۔ بہت مہربانی جناب، بہت شکریہ۔ اور سن 60 کے جس دی بانہہ نپی ہوئی، عدنان قاصر صاحب، سن 60 کے جس دی بانہہ نپی ہوئی، اوہ وی چھوڑ کے وگ نوں گیا۔ بدنامیاں تے رسوائیاں دی بنھ سر تے پگ نوں گیا۔ اور تیرے بھرم دے شہر نوں بے تکیائی دی لا میثم اگ نوں گیا۔ اور ساتھوں نکھڑ کے تینوں اوقات اپنی دا پتہ راٹھا لگ نوں گیا۔ بہت مہربانی جناب، بہت مہربانی بھائی حسنین تیمور صاحب، بہت شکریہ۔ دوستو، آخری دو یا ترے دوہڑے، اس توں بعد اجازت۔ ساڈے ناں توں اج ودے سڑدے ہن ساڈے دل دے شہر دے سیٹھ۔ ساڈے ناں توں، نا صاحب، ساڈے ناں توں اج ودے سڑدے ہن ساڈے دل دے شہر دے سیٹھ۔ ساڈے ناں توں اج ودے سڑدے ہن، ساڈے ناں توں اج ودے سڑدے ہن ساڈے دل دے شہر دے سیٹھ۔ جیندی خاطر چا قربان کیتے اساں لگدے 263۔ اور جنہاں ساڈیاں خوشیاں رکھیاں ہن سدا میثم پیراں ہیٹھ۔ اگے پوہ وی روندیاں گزر گیا، انج روندیاں نبھسی جیٹھ۔ اگے پوہ وی۔ بہت مہربانی یار، بہت شکریہ جی، مہربانی، بہت شکریہ، بہت شکریہ جی، مہربانی۔ ممی خان بلوچ، عدنان قاصر صاحب، میرے بھائی جناب حسنین تیمور صاحب، اسد امیر میثم صاحب، جناب محمد یار انصر صاحب، بھائی ناز صاحب، کہ ساڈے ناں توں اج ودے سڑدے ہن ساڈے دل دے شہر دے سیٹھ، جیندی خاطر چا قربان کیتے اساں لگدے 263۔ اور جنہاں ساڈیاں خوشیاں رکھیاں ہن سدا میثم پیراں ہیٹھ۔ اگے پوہ وی روندیاں گزر گیا، انج روندیاں نبھسی جیٹھ۔ اور تاریخ گواہ ہے اج تائیں، لجپالا سنگت پنائی نہیں۔ گھاٹے جھل کے ای اپنا تن تے ترکہ، نال قیمتی جند صرفائی نہیں۔ بھاویں جتنیاں عزتاں دے چھڈیے بد نسلیاں توڑ نبھائی نہیں، ہے میثم قول داناواں دا، کدی کتیاں کھیر پچائی نہیں۔ بہت مہربانی۔ اور بہوں ڈھیر منافق دنیا ہے، سن گال میری کن دھر کے، چھڑا منہ تے جی جی، کنڈ مگروں گلاں کر لیندن منہ بھر کے۔ اور کئی مخلص غرضو دور دے وچ ودے جیندے ہن مر مر کے، کتے وت وی میثم بھونک کے لڑدن، بندے لڑ ویندن چپ کر کے۔ بہت مہربانی میرے بھائی جناب حسنین تیمور صاحب۔ اس پھل دی کیہڑی لذت ہوندی جیہڑا پھل ہووے بے رتا۔ کم ظرفاں سنگت دی لوہ لے کے سدا ساریا اے اپنا بتا۔ اور کسے لاگردان پنجالی وچ نہیں وچ میدان دے جتا۔ اوئے بھاویں میثم تخت تے بہہ جاوے، کتا وت وی رہندا اے کتا۔ بہت مہربانی جناب۔ جی جی، میرے بھائی جناب کامران امجد بھونا صاحب، انہاں دے حکم دی تعمیل۔ بھائی انصر صاحب توجہ، کہ ہووی رب نوں، بھائی عرفان توجہ، ہووی رب نوں سدھا کھلوتا نوں ہوندا، اور قسمت وی پلٹے کھاندی اے، سدا بخت دا گوتا نوں ہوندا۔ اے کدی سپ وی میثم نکل آوندا اے، ہر کھڈ وی طوطا نوں ہوندا۔ اور بھائی قاصر صاحب، جناب تیمور صاحب، کہ کدی کوڑ تے سچ نوں پرکھن تے بہوں بیلیا دیر نہ لائیے۔ کدی کوڑ تے سچ نوں پرکھن تے بہوں بیلیا دیر نہ لائیے۔ ہک ہکڑی کر کے وقت تے ترکہ نال قیمتی جان بچائیے۔ میرے عزیز، ہووے مخلص سجن تاں پیراں چ بہہ کے کوئی ڈر نہیں عمر لنگھائیے۔ اوئے بھیڑے بشر نوں کائی شے پلیوں دے کے پرم اسم چوک چھڑائیے۔ مہربانی، بہت مہربانی۔ بھیڑے بشر نوں کائی شے، بہت مہربانی۔ بھائی تیمور حسنین صاحب، بہت شکریہ، بہت شکریہ۔ عرفان بھائی، بہت شکریہ۔ اور ہووے، سیکنڈ لاسٹ دوہڑا جی، اس توں بعد ہک تے وت اجازت۔ کہ ہووے لالچ سنگت دے ایرے وچ، کوٹھا پیار دا کدن چھتیندا اے۔ گھاٹے کئی نوں بے شک دیون آلا، خود گھاٹیاں نال لدیندا اے۔ اور ویندا کجھ وی نہیں لجپالاں دا، دھوکا آپ نوں آپ دیویندا اے۔ جداں میثم ٹھلیے کچیاں تے، کیہڑے موسم پار اپڑیندا اے۔ اور او تیر نفرت دے کسدا رہندا اے، سکون میرے وی کھسدا رہندا اے۔ او کیڈا میثم ہے دل دا کافر رہندا، او ہسدا رہندا اے۔